بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على البشير والنذير میں ایک تار لا لوں تار میں ایک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد واذكر في الكتاب إسماعيل إنه كان صادق الوعد وكان رسولا نبيا مالکا خالقا معاف کر دے خطاواں ساریاں مالکا معاف کر دے خطاواں ساریاں خالقا حرم ویکھنے اکھاں ساریاں میرے دل وچ بڑیاں چاواں میرے دل وچ بڑیاں چاواں میں بھی شہر مکے نو جاواں میرے دل وچ بڑیاں چاواں میں بھی شہر مکے نو جاواں بیت اللہ دے چکر لاواں رو رو اوتھے عرضاں سناواں مالکا معاف کر دے خطاواں ساریاں خالقا حرم ویکھنے اکھاں ساریاں پتھر چم ٹھنڈ پاواں سینے پتھر چم ٹھنڈ پاواں سینے اللہ لے جا اسی مہینے بیت اللہ دے سامنے کھلواں بیت اللہ دے سامنے کھلواں اوتھوں کدی میں دور نہ ہواں مالکا معاف کر دے خطاواں ساریاں خالقا حرم ویکھنے اکھاں ساریاں اے جملے الحمدللہ میں خود کلام لکھیے اللہ میری محبت نو قبول کر کے میں نو بیت اللہ دی حاضری نصیب فرمائے بلکہ تمام سنن والیوں اللہ تعالیٰ بیت اللہ دی حاضری نصیب فرمائے حج اور عمرہ کرنے دی توفیق عطا فرمائے غور کرے آجے پتھر چم ٹھنڈ پاواں سینے اللہ لے جا اسی مہینے بیت اللہ دے سامنے کھلواں اوتھوں کدی میں دور نہ ہواں مالکا معاف کر دے خطاواں ساریاں خالقا حرم ویکھنے اکھاں ساریاں
ساری دنیا جتھے رک جھکدی سارے لوگی جتھے جھکدے جتھے دکھیاں دے دکھ مکدے سارے لوگی جتھے جھکدے جتھے دکھیاں دے دکھ مکدے میں بھی اس دوارے جاواں میں بھی اس دوارے جاواں مڑ کے پھر کدی نہ آواں مالکا معاف کر دے خطاواں ساریاں خالقا حرم ویکھنے اکھاں ساریاں ندیم شاکر آساں رکھیاں ندیم شاکر آساں رکھیاں کعبہ تیرا ویکھنے اکھیاں پیار اس دنیا دا دل وچوں کڈ کے پیار اس دنیا دا دل وچوں کڈ کے نال ساری دنیا چھڈ کے مالکا معاف کر دے خطاواں ساریاں خالقا حرم ویکھنے اکھاں ساریاں صدق اللہ العظیم ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات واسطے جو اللہ تعالیٰ ساری کائنات دا خالق مالک رازق داتا و دستگیر اور درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے لکھاں کروڑاں ہزاراں بے شمارہ درود و سلام دا نزول ہوئے دوستو بزرگوں نوجوان ساتھیوں تمہارے سامنے اللہ دے قرآن اندرو ایک آیت کریمہ تلاوت کی تھی دعا کرو اللہ پاک صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے مینو اور تسانو سارے انو اللہ تعالیٰ سن سنا کے عمل کرنے دی توفیق عطا فرمائے آج میں اپنے وعدے دے مطابق تمہارے سامنے حضرت اسماعیل علیہ السلام دی قربانی اور اونا دی جوانی دا ذکر خیر کرنا ہے اللہ اکبر کبیرہ اللہ تعالیٰ نے فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل اے میرے محبوب پیغمبر جناب حضرت اسماعیل علیہ السلام دا ذکر خیر کرو انہاں دا تذکرہ کرو انہو کانا صادق الوعدی وکانا رسول النبی او میرا نبی حضرت اسماعیل علیہ السلام او وعدیاں دا بڑا سچا تے پکا سی اللہ دا رسول اللہ دا نبی وکانا یامر اہلہ بالصلاۃ والزکاۃ او اپنے اہل نو اپنے کاروالیاں نو نماز دا بھی حکم کر دے سی زکاة دا بھی حکم کر دے سی اللہ اکبر حضرت اسماعیل علیہ السلام دی ولادت کس وقت ہوئی غور کرے آجے جس وقت حضرت ابراہیم علیہ السلام نے بڑیاں قربانیاں دتیاں حتیٰ کہ انہاں دے باپ نے کروں کٹ دیتا اپنا علاقہ چھڑیا اپنے ماں باپ نو چھڑیا اپنے اللہ اکبر دوستاں بیلیاں نو چھڑیا علاقہ وطن سب کچھ قربان کیتا وَقَالَ إِنِّي ذَاهِبٌ إِلَىٰ رَبِّي سَيَهْدِينَ فرمایا میں جان والا جدر میری اللہ رہنمائی کرے گا اس علاقے وال جاواں گا مفسرین نے بیان کیتے کہ عراق چو باہر نکلے نا ایک حران نامی علاقہ ہے اس جگہ تے انہاں دا چچا رہندا جن دا نام بھی حران ہے اس دے کول جا کر کے انہاں نے وقتی طور تے پناہ لئی انہاں دا چچا انہاں نے بڑا پیار کردا سی انہاں نے اپنی بیٹی حضرت سارہ علیہ السلام دے نال جناب ابراہیم علیہ السلام دا نکاح کر دیتا جدو نکاح کیتا نا تو ابراہیم علیہ السلام نے اسلام دی دعوت دیتی چونکہ نبی سی نبوت پیش کیتی اینا دی بیوی حضرت سارہ علیہ السلام اینا تے ایمان لے کے آ گئیاں اور اینا دا ایک سالم یعنی حضرت سارہ دا پائی اینا نام سی لوت حضرت ابراہیم دا چچا ذات بھی ہے اور سالہ بھی لگ دے حضرت لوت علیہ السلام بھی اپنی ہمشیرہ دے نالی جناب ابراہیم نبی تے ایمان لے کر کے آئے تے اپنے سسر نال نہ بنی انہاں بھی اتھو کر دیتا اپنی بیوی سارہ علیہ السلام نو اور انہاں دے پائی لوت نو جو انہاں تے ایمان لے کر کے آیا سی نا
انہاں نو لے کر کے پھر اگے سفر کر دیتا. اللہ دے قرآن نے فرمایا فآمنا لہو لوط، پس ایمان لائے اس نبی ابراہیم پر لوط علیہ السلام جڑے انہاں دے بھتیجے لگدے سی، چچا زاد سی. فرمایا وقال انی مہاجر الی ربی انہ هو العزیز الحکیم. فرمایا میں اس تو بھی اگے ہجرت کر کے جا رہا. اللہ اکبر کبیرہ. برکہ غور کرے آرے اللہ اکبر کبیرہ. جناب حضرت ابراہیم علیہ السلام اپنی بیوی سارہ علیہ السلام نو لے کر کے اور اپنے بھتیجے لوط علیہ السلام نو لے کر کے این کر کے سفر کر دے جا رہے ہیں. اللہ اکبر کبیرہ. اے فلسطین دی طرف سفر جاری ہے تے چل دیاں اللہ اکبر کبیرہ. اے بستی صدوم دے اندر، اے اردن دا علاقہ بستی صدوم دے اندر جناب حضرت ابراہیم نبی نے اپنے بھتیجے لوط نو مبلغ بنا کر کے، ایک خطیب بنا کر کے، اپنا مبلغ بنا کر کے دین دی دعوت دین واسطے، دین ابراہیم دا پرچار کرنے واسطے اے اردن دے علاقے شرقی اردن دے اندر بستی صدوم دے وال جناب لوط علیہ السلام نو این کر کے مبلغ تے خطیب بنا کر کے روانہ کر دیتا وے. تو حضرت لوط علیہ السلام اس بستی دے اندر پہنچے نے تے اللہ پاک نے وحی نازل کر کے جناب لوط نو نبوت عطا فرما چھڑی. انشاءاللہ پھر کسے جمعے دے اندر میں مکمل حضرت لوط علیہ السلام دی سیرت نو بیان کراں گا. میں صرف بیان کرنا وا جناب لوط آپ تے ایمان لے کر کے آئے نے، بستی صدوم وال گئے نے، اللہ نے نبوت عطا کر دیتی. اور دونوں میاں بیوی حضرت سارہ علیہ السلام نے اور حضرت ابراہیم علیہ السلام نے چل دیاں اللہ اکبر کبیرہ سفر کردیاں فلسطین اندر پہنچ گئے نے. تے فلسطین اندر جا کر کے جناب ابراہیم نبی دعا کرن لگ پے. کہندے نے قال اللہ اکبر رب ہب لی من الصالحین. اے اللہ میں نو صالح بیٹا عطا کر دے، اللہ میں نو اولاد عطا کر دے. این کر کے اولاد واسطے دعا کردیاں کنے سال گزر گئے نے. کئی ایک تفسیران نے بعد نے کیا کہ 80 سال دی عمر اندر جا کے اللہ نے بیٹا اسماعیل عطا کیتا وے. بعد نے کیا وے اللہ اکبر کبیرہ کہ انہوں نے 100 سال بعد نے 120 سال بھی لکھیا ہے. لیکن میں گل کرنا چاہنا وا جدو فلسطین اندر پہنچے نے اللہ اکبر کبیرہ رستے دے اندر ایک واقعہ رونما ہویا سی. پچھلے جمعے میں بیان کیتا سی ایک ظالم حکمران نے اماں جی سارہ دی عزت تے حملہ کیتا. اللہ نے بچا لیا دی. انہیں اپنی بیٹی حضرت حاجرہ بطور غلام تے لونڈی جناب ابراہیم نبی نو اماں جی سارہ نو ہبہ کر دیتی کہ انہاں دی خدمت کرے گی. تے فلسطین اندر جا کر کے جدو اولاد نہیں سی نا جناب حاجرہ دے نال میرے محبوب پیغمبر جناب ابراہیم نبی نے نکاح کر لیا وے. اللہ پاک نے پہلا بیٹا اسماعیل حضرت حاجرہ علیہ السلام دے بطن وچوں عطا کیتا ہے. اور دوسرا بیٹا اسحاق علیہ السلام وہ اماں جی سارہ دے بطن جو اللہ نے عطا کیتا ہے. اللہ اکبر. بنی اسرائیل دے جننے بھی نبی آئے نے ہزاراں دی تعداد اندر وہ سارے حضرت اسحاق علیہ السلام دی نسل وچوں آئے نے. حضرت موسیٰ علیہ السلام، حضرت عیسیٰ علیہ السلام، زکریا علیہ السلام، یحییٰ علیہ السلام، اے سارے انبیاء دے نبی اے سارے بنی اسرائیلی نبی کہلاندے نے. اے سارے حضرت اسحاق علیہ السلام دی نسل چوں آئے. اور حضرت اسماعیل علیہ السلام دی نسل وچوں صرف ایک ہی نبی پیدا ہویا ہے جن دا نام محمد صلی اللہ علیہ وسلم. برکہ غور کرے آجے میں سیرت اسماعیل علیہ السلام نو بیان کرنا چاہنا ہوں. غور کرے آئے نا جدو اللہ پاک نے کر کے بیٹا عطا کیتا ہے نا تے نبی دا بیٹا بڑا خوبصورت ہویا کردا ہے، حسن و جمال دا شہزادہ ہوندا وے. اور تصور اندر آنا جیڑا بیٹا بڑھاپے اندر ملیا ہوئے تے پہلا بیٹا ہوئے اکلوتا بیٹا ہوئے اون دے نال کنا باپ نو پیار ہوندا ہے، ماں نو پیار ہوندا وے.
اینج کر کے اللہ اکبر کبیرہ میں اپنے تصور اندر گل کرنا وانا جناب ابراہیم نبی مٹھیائیاں تقسیم کر دے ہوں گے لوگاں دے سامنے دعوتاں پیش کر دے ہوں گے ویسے ہی بڑے مہمان نواز نے اینج کر کے خوشیاں دے اندر حالی چند ہفتے نہیں گزرے اللہ اکبر کبیرہ اینج کر کے اسمانہ تو ایک خبر آ گئی حضرت جبریل امین آئے نے فرمایا محبوب پیغمبر خلیل الرحمن جی میں اللہ دا ایک پیغام لے کر کے آیا ہوں فرمایا کیوں کمی فرمایا اپنے بیٹے نو لے لو جناب حضرت اسماعیل اور اپنی بیوی حاجرہ نو لے کر کے جنگل بیابان اندر چھڑ کر کے آ جاؤ فرمایا اللہ دا حکم ہے جناب ابراہیم نبی نے آنکھاں اندر پانی آ گیا لیکن فرمایا میں اللہ دی رضا تے شاکر ہوں جی میں اللہ میرا چاہے گا میں اپنا بیٹا جنگل اندر چھاڑے آواں گا میں اپنی بیوی نو جنگل اندر چھاڑ آواں گا جناب جبریل امین نے حداں دسیاں نے رستہ دسیا بھی وہ نشان دیاں کی دیاں نے این کر کے اللہ اونٹ تے سوار کیتا تھوڑے جے ستو لے لے تھوڑیاں کھجوراں لے لیاں کوئی تھوڑا جہا پانی زیادہ راہ لے لیا وے اینڈ چل دیاں مکے دی سرزمین آ گئی ایک سیر تے صفا پہاڑی گئی ایک سیر تے مروہ پہاڑی گئی ان دے درمیان دے اندر جتھے کوئی پرندہ نظر نہیں آوندا جتھے کوئی درخت نظر نہیں آوندا جتھے کوئی انسان نظر نہیں آوندا جتھے کوئی حیوان نظر نہیں آندا اے پتھریلی زمین سنگلاخ علاقہ وے اور عرب دی گرمی ویسے بھی بڑی مشہور ہے اس مقام تے اپنی بیوی نو سواری تو تھلے اتاریا اونا دی گود دے اندر اسماعیل نبی نو لٹا دیتا کول کھجورا رکھیاں ستو پانی جو تھوڑا جہا ذاتے رائے کھان پین دا سامان ایک کول رکھ کر کے این کر کے واپس موڑ پہ تے حضرت حاجرہ حیران ہو گئیاں پتہ نہیں سانو کوئی اند کر کے سزا بھی مل دیئے این اپنے بیٹے نو تے لٹایا تے دوڑ کر کے کہن لگیاں میرے سرتاج ابراہیم جی سانو کہا دیاں سزا مانے تے اللہ دا نبی کو بول دائی کوڑی نائے پیچھے پلٹ کے ویگ دینے چال دے جا رہے نے اممہ جی مگر دوڑ دیاں نے حتیٰ کہنے کر کے جبہ پکڑ لیا پیچھو دامن پکڑ کہنے کر کے کہن لگی اے میرے سرتاج نبی جی اے جناب ابراہیم نبی جی بس میں نو اینا کو دس دیوئے توڑیاں مرضیاں نے یا مالک و مختار اللہ تعالیٰ دیاں مرضیاں نے فرمایا نہیں میری پیاری بیوی حاجرہ میں تیرے نال بڑا پیار کرنا وا اے تے میرا سہارا بن کر کے آیا میرا بیٹا میں اللہ کو لو منگ کے ربی حبل من الصالحین دے ورد کر کے اللہ کو لو بیٹا منگیا وے میں انہوں کیوں جنگل اندر چڑھنا دی اے میریاں مرضیاں نے میرے اللہ دا حکم ہی انجے تے بیوی بھی تربیت یافتہ نبی دی صحبت اندر رہن والی ساڑیاں یورتاں دی ترانی فوراں گرا شکوانی بلکہ کہن لگیاں از اللہ یزیون اللہ آبادا فرمایا میرے سرتار پھر پریشان ہو کر کے نہ جایا جے جیسے اللہ دے حکم دے نال سانو اللہ دے سپرد کر کے جا رہے ہو اللہ ساڑیاں حفاظتہ یا بھی فرما لوے گا لیکن تصور اندر آنا اے اممہ جی ساہن اممہ جی حاضرہ دی بھی بڑی بڑی قربانی ہے ایسا جنگلاخ سنگلاخ علاقہ میں پتھریلی زمین دوپہر دا وقت کنی گرمی دیال میں کوئی پرندہ نظر نہیں آندا کوئی درندہ نظر نہیں آندا کوئی انسان نظر نہیں آندا کوئی درخت نظر نہیں آندا اے تھوڑے جے ستو کھجورا پانی ہے 2-4 دن گزرے نہیں اے پانی ختم ہو گیا کھجورا ختم ہو گیا اے ذاتیرہ ختم ہو گیا تے اممہ جی دا بیٹا جناب اسماعیل نے کر کے زمین تے اڈیاں ڈگڑن لگ پینے پانی دی پیاس لگی یہ چھاتی اندر دودھ بھی ختم ہو گیا وے انج بیٹا تڑپدا پیا وے تے اممہ جی حاضرہ دوڑ کر کے صفا پہاڑی تے چڑھ گئیاں تاکہ اونچی جگہ تے ویکھا کہ تے آلے دوارے کوئی قافلہ نظر آ جاوے کوئی انسان نظر آ جائے یا کتے پرندے نظر آ جاون جتھے پرندے نظر آ تے طریق کوئی تالاب ضرور ہنداوے کوئی پانی دا انتظام ضرور ہندا پرندے بھی ایسی جگہ تے اپنی رہائش کر دینے کوئی پرندہ نظر نہیں آندا اے صفا تے دوڑ کے چڑھیاں نے پھر ویکھیا کوئی چیز نظر نہیں دوڑ کر کے اپنے بیٹے دا منہ چوم دیاں نے پھر مروہ پہاڑی تے چڑھ دیاں نے انج کر دیاں پانی نو تلاش کر دیاں اممہ جی حاضرہ نے 7 چکر لگا دیتے نے یہ 7 چکر لگائے نے
تے پھر کی ہویا وے ایک غیبی آواز آئیے فرمایا اما کی گل کیوں پریشان ہے کہن لگیاں آواز دین والیا میرے بیٹے نو پیاس لگی ہے میں پانی دی تلاش اندر ہاں یہ اللہ دی طرفوں کوئی فرشتہ سوال پیا کر دے فرمایا نہیں اما پریشان کیوں ہے جس بیٹے واسطے پانی تلاش کرنے گئی جا جا کر کے دیکھ تیرے بیٹے دیاں اڈیاں دے تھلو اللہ نے پانی دا چشمہ جاری فرما دیتا اماں جی دوڑ کے آئیاں نے آ کر کے ویکھیا اللہ اکبر کبیرہ جدو اپنے بیٹے دی اللہ اکبر اڈیاں دے تھلے ویکھی آئی نا اونا دیاں اڈیاں دے تھلو پانی دے چشمے جاری ہو گئے اللہ اکبر کبیرہ جدو پانی دے چشمیاں نو ویکھیا اللہ اکبر کبیرہ تے اماں جی سارا ویکھ کر کے بڑیاں خوش ہوئیاں نے کہ میرے بیٹے دیاں اڈیاں دے تھلو پانی دے چشمے جاری ہو گئے نے اللہ اکبر کبیرہ اے آ کر کے ویکھ دیاں نے پانی دے چشمیاں نو ویکھ کر کے بڑیاں ہی خوش ہو جاندیاں نے کہن لگیاں اللہ سونیا تو میرے تے بڑا کرم کر چھڈیا وے اے پانی دے چشمے جاری ہو گئے اللہ اکبر کبیرہ اے نین کر کے پاسے پاسے منڈیر بنائیے این کر کے چھوٹے چھوٹے پتھر لگا کر کے اس پانی نو روک دیاں نالے زبان جو کہن لگیاں زم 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 دا مانا ٹھہر جا حالانکہ پانی نو عربی دے اندر ماں ان کے آ جاندہ ہے زم زم دا مانا ٹھہر جاؤندہ وے لیکن اللہ فرمان دے نی بی بی حاضرہ اے تیری زبان چو نکلے جملے زم زم میں اللہ نوے نے پیارے لگے نے میں اس پانی دا نام ہی زم زم رکھ چھڑے آوے اس پانی دا نام آب زمزم رکھیا گیا وے اللہ اکبر کبیرہ اور میرے نبی نے فرمایا اس پانی اندر اللہ نے شفا رکھی ہے یہ پانی روٹی دا بھی کام کرے گا پینے دا بھی کام کرے گا یعنی جس بندے نو بھوک لگی ہوئے گی زمزم پیوے گا اللہ بھوک بھی ختم کر دے گا جنوں پیاس لگی ہے یہ زمزم پیوے گا اللہ پیاس ختم کر دے گا اور زمزم پی کر کے جیڑی دعا کرو گے اللہ تواڈیاں دعاواں میں قبول کرے گا اور غور کرے آرے اللہ اکبر کبیرہ جدو اماں جی نے 7 چکر لگائے نے اللہ فرماتا ہے حاضران تیرے 7 چکر لگانے میں اللہ نو اینے پیارے لگے نے میں اللہ اکبر کبیرہ اے تیری سنت تیرے طریقے نو قانون بناواں گا یہ اداواں میں اللہ نو اینیاں چنگیاں لگیاں نے کہ قیامت تک جیڑا بندہ بھی مکہ اندر آئے گا یہ عمرہ کرن واسطے آئے گا یا حج کرن واسطے آئے گا جنی دے دیگر صفا تے مروہ پہاڑی دے 7 چکر نہیں لگائے گا میں اندہ حج بھی قبول نہیں کرنا میں اندہ عمرہ بھی قبول نہیں کرنا اے تیرے چکر لگانے میں اللہ نو اینے پسند آئے نے اے تے ایک محبت دا جملہ بولنا چاہنا غور کریا دے مولا کرم کما بیت اللہ وخا مولا کرم کما بیت اللہ وخاتے مدینہ پھیرا مولا کرم کما بیت اللہ وخاتے مدینہ پھیرا مول لگنا نے تیرا مول لگنا نے تیرا کم بن جانا میرا مول لگنا نے تیرا کم بن جانا میرا مینو زم زم پلا کہہ دیو سبحان اللہ مول لگنا نے تیرا کم بن جانا میرا مینو زم زم پلا بن احرام میں حرم نو جاواں بن احرام میں حرم نو جاواں بیت اللہ دے چکر لاواں بن احرام میں حرم نو جاواں بیت اللہ دے چکر لاواں کراں رج کے طواف پڑھا کعبے دا گلاب کراں رج کے طواف پڑھا کعبے دا گلاب مینو معافی عطا مولا کرم کما بیت اللہ وخاتے مدینہ پرا حاجراں وانگو پھیریاں پاواں حاجراں وانگو پھیریاں پاواں کتے صفا کتے مروہ جاواں تیرا سونا ہے در تیرا سونا ہے در نہیں اس جے اگر مولا سب نو وکھا تیرا سونا ہے در نہیں اس جے اگر مولا سب نو وکھا مولا
کرمک ما بیت اللہ و خاتم مدینہ پرار پھر میں ویکھاں شہر مدینہ جس وچ لیٹیا نبی نگینہ میرے لکھاں سلام میرے لکھاں سلام میرے آقا دے نام میرے لکھاں سلام میرے آقا دے نام کوئی نہیں جندی شاندار مولا کرمک ما بیت اللہ و خاتم مدینہ پھرا حضرت حاضر علیہ السلام دے چکر لگانے اللہ پاک نے قانون بنا دیتا برکہ غور کریا جے ہڈ دے اندر کنے یہ ہو جے مناسک نے جنہ دی یاد اگر ہے تے آل ابراہیم دے نالے ابراہیم نبی نال تعلقے اسماعیل نبی نال تعلقے انہاں دی بیوی حاجرہ دے نال تعلقے اللہ اکبر کبیرہ پھر غور کریا نا ادو اپنے اللہ اکبر پیران دے تھلو زمزم دا چشمہ جاری ہو چکیا ہے اس تو پہلے کی وجہ بھی تو ابراہیم نبی اند کر کے اپنی بیوی نو چھوڑ کے اپنے بیٹے نو چھوڑ کر کے واپس آن لگے اللہ اکبر کبیرہ جبل کعبہ ایک پہاڑ دی اوڑ دے پیچھے ہو کر کے ویکیا اور میری بیوی میں نو نہیں ویکھ دی میرا بیٹا بھی میں نو نہیں ویکھ دا اتھے ایک دعا کی تھی اللہ دے قرآن نے نقشہ بیان کر دیتا ہے جناب ابراہیم نبی کہنے لگے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون فرمایا اے اللہ سونیا میں تیرے حکم دے مطابق اپنی بیوی تے بچے نو جنگل بیابان اندر چھڑ کر کے جا رہا ہوں اللہ سونیا سب تو پہلی میری دعا ہے اللہ اکبر کبیرہ اللہ سونیا اینا نو نمازی بنا لے اللہ سونیا میری بیوی بچیاں نو میری اولاد نو نمازی بنا لے اور فرمایا اللہ سونیا اینا نو رزق بھی عطا کری تے پھلان دا رزق عطا کری اور پوری دنیا کائنات دی انسانیت دے دلانو اے مکے وال پھیر دے ہر مومن تے ایمان والے دے سینے اندر مکی دی پیار تے محبت نو پیدا فرما دے اللہ جاندا ہے کوئی دنیا کائنات دے اندر ایسا مومن ہو نہیں سکدا جنوں مکے نال پیار نہ ہوئے مدینے نال پیار نہ ہوئے اللہ نے نبی ابراہیم دیاں ساریاں دعاواں قبول کر لیاں اللہ ایک باپ نے بیٹے واسطے دعا کی دیئے اپنی بیوی واسطے دعا کی دیئے اللہ نے اولاد نو نمازی بھی بنا لیا وے انہاں نو پھلان دا رزق بھی عطا کیتا وے اور قیامت تک آن والے انسانیت جڑا بھی مومن ایمان والا ہوئے گا ہر بندے دے سینے اندر مکے دی محبت بھی اللہ نے پیدا کر دیتی ہے جن نے بیت اللہ نو ویکھیا او تے جان نو تڑپدا ہے جن نے نہیں ویکھیا او بھی تڑپدا پیا ہے جن نے ویکھیا اس تو زیادہ پیا تڑپدا اللہ بار بار بیت اللہ دیاں حاضریاں نصیب کر دے برکہ غور کریا دے اللہ اکبر کبیرہ اور غور کریا نا اللہ پاک نے اعلان فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وَاذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل انہو کان صادق الوعد وکان رسول النبی فرمایا میرے اسماعیل نبی دا ذکر خیر کرو اس تو اگے سفر کرنا چاہنا ہوں ایک گاہے بگاہے سال بعد قریب 2 سال بعد اللہ دے حکم دینا فلسطین جو چل کر کے جناب ابراہیم نبی اپنی بیوی تے بچے نو ویکھن واسطے ان مکی اندر آ جایا کر دے جنی اللہ اجازت دیندا 1 دن 2 دن یافتہ اینے دن ٹھہر کے پھر واپس چلے جاندے ان تقریباً 5 6 یا 7 سال گزر گئے نے پھر اللہ پاک نے کر کے حکم دیتا وے جا اپنے بیوی بچے نو مل کر کے آنا این کر کے آ کر کے ویکھیا وے اپنی بیوی نو ملے نے اپنے بچے نو ملے نے اللہ اکبر کبیرہ تے جدوں رات ہوئی 8 ذی الحجہ ہے اللہ ذو الحجہ دا مہینہ وے 8 تاریخ این کر کے مکی اندر آ کر کے ابراہیم نبی اپنے بیوی بچے دے کول رات گزار دے پے نے جدوں رات ہوئی نا تے خواب اندر کی ویکھ دے نے اللہ دا قرآن کہندا ہے خواب اندر ویکھیا فلما بلغ معه السعی قال یا
بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری، خواب اندر ویکھیا میرے ہاتھ اندر چوری گئی، میں اپنے بیٹے اسماعیل نو ذبح پیا کرنا، دن چڑھیا تے بڑے حیران پریشان ہوئے نے، اے کوئی گل نہ کیتی، 9 ذی الحجہ نو دوبارہ رات ہوئی سو گئے نے نا، دوبارہ پھر ایک کوئی خواب دیکھیا، پھر 10 ذی الحجہ نو دوبارہ پھر ایک کوئی خواب دیکھیا، یعنی لگاتار 3 راتاں جدوں خواب آیا تے نبیاں دا خواب بھی اللہ دی وحی ہویا کردا وے۔ غور کریا نا، اللہ اکبر کبیرہ، یہ تو 10 ذی الحجہ ہوئیے، این کر کے صبح ہوئی، اللہ اکبر کبیرہ، اپنے بیٹے نو بلایا وے، اللہ دا قرآن کہندہ ہے 5-7 سال دا بچہ، این کر کے گھر دے سہندہ دوڑدا نسدا پڑھدا نظر آندا وے، یہ تو بچہ اینی عمر دا وے تے ماپیاں دے دل دا سہارا بن جاندا ہے، اے کدی اندر دوڑدا وے، کدی سہن اندر آندا وے، اے باپ دے آلے دوالے چکر لگاندا وے، باپ نو ابو ابو کہہ کر کے پکار دے، اے ماں باپ نال بڑیاں مٹھیاں تے لاڈیاں لاڈلیاں توتلیاں گلاں کردا وے، جدوں انجویا فرمایا اپنی بیوی نو میرے بیٹے نو ذرا نہلا کے نئے کپڑے پہنا دینا، این کر کے جویں سفر تے جانا ہوندا ہے، نہلا کر کے نئے کپڑے پہنا دیتے گئے نے، اے سارے پیار تے محبت نال تیار کیتا گیا وے، این کر کے اللہ چھری نال لے لیے، کوئی رسی نال لے لیے، اپنے بیٹے نو این کر کے لے کر کے چل پے مینا دے میدان ول، جدوں چلن لگے تے شیطان نو فکر پہ گئی، کہن لگا جی ابراہیم نبی نے اپنے بیٹے نو قربان کر دینا ہے، اینا دی شان تے پہلے ہی بڑی زیادہ ہے، اینا دی شان تے عظمت اور زیادہ ہو جائے گی، اے شیطان بے ایمان دوڑ کر کے اماں جی حاضرہ دے کول آیا وے، اور کہن لگا اماں جی توانو پتا وے تواڈا بیٹا کدھر گیا وے، فرمایا اپنے ابو دے نال گیا وے، میرے خامن دے نال گیا وے، اے کہندا انہیں اج زندہ واپس کر کوئی نہیں آنا، اے کہن لگی تینوں کیویں پتہ ہے، اے شیطان اج کر کے اللہ اکبر انسانی شکل اندر آیا دی، ایک اللہ کا سفید چولا پا کر کے بڑا باروب چہرہ بنا کر کے صوفی بن کر کے این کر کے کہندا ہے اماں جان اج تیرے خاون نے تیرے بیٹے نو ذبح کر دینا ہے، آج انہیں ذبح کر دینا میں تے وہ تربیت یافتہ نبی دی سی انہوں پتا سی، اگر حضرت ابراہیم نبی ذبح بھی کرن دے تے اپنی مرضی نہیں ہوئے گی، اللہ دی مرضی ہوئے گی، اللہ اکبر کبیرہ، تے شاعر تھے بڑی پیارے گل کر دے، اماں جی حاضرہ نے شیطان نو پہچان لیا وے، انہیں تے لانتاں پائیاں نو ددکار دیتا ہے، تے غور کریا جی اماں جی کہندیاں نے مائی نے کہیا دس انیاں کانیاں، مائی نے کہیا دس انیاں کانیاں، کدی پتر بھی مارے وا دس وڈیا سیانیاں، مائی نے کہیا دس انیاں کانیاں، کدی پتر بھی مارے دس وڈیا سیانیاں، کہندا ابلیس تمہیں پیت نہیں جانیا، آیا خواب نبی تائیں، کہندا ہے تیرے خاون نو خواب آیا کہ پتر نو ذبح کر، تے خواب تے جھوٹے بھی ہو سکتے ہیں، وہ خواب پیچھے لگ گئی، این کر کے پتر نو قربان کرن لگے، تے کیا جواب دیتا اماں جی نے، اوے خواب رسول سند وحی رحمان دی، خواب رسول سند وحی رحمان دی، جے پتر میرا لے کے راضی ذات رحمان دی، میں لکھاں کمائے شکرے مائی فرماون دی، ہور کی لوڑ میرے تائیں، جے لاکھ پت ہوئے منگے رب قربانیاں، جے لاکھ پت ہوئے منگے رب قربانیاں، دے دیواں ساروں سارے ہوندے نامو گمانیاں، تو ہے شیطان پیرے کردہ شیطانیاں، دور ہو اے تو چلا جائیں، اماں جی نے جدو لانتا پائیاں نا، اے اللہ اکبر بڑا مکری فریبی اے صوفی بن کے جوں دوڑیا سیدھا جا کر کے اسماعیل نبی دے کان اندر جا کر کے پھونک ماری، کہن لگا اے اسماعیل اج تیرے باپ نے تینوں قتل کر دینا ہی، نعوذ باللہ تینوں ذبح کر دینا ہی، اللہ اکبر کبیرہ اونا بھی ددکار دیتا، فرمایا میرا باپ اللہ دا نبی ہے، یہ اللہ دا نبی کوئی گناہ کر ہی نہیں سکتا، اگر ایسا کوئی معاملہ ہوئے گا تو ان دے اندر بھی حکمت ہوئے گی، اللہ دی رضا مندی ہوئے گی، اللہ
اللہ اکبر پھر اللہ اکبر حضرت ابراہیم نبی دے سامنے آیا نا انہوں کیا ابراہیم ایک خواب مگر لگ کے بڑھاپے دا سارا پتر قتل کرن لگ گئے ابراہیم نبی نے نکل کے پتھر اٹھا کے ماریا نا اے شیطان نو لگا تے اللہ نے بطور معجزہ او شیطان نو پتھر دا بنا دیتا اے پیچھے ہٹیا انہاں دوبارہ پھر پتھر ماریا پھر پتھر ماریا 3 دفعہ پتھر ماریا تے تینے جگہ تے شیطان دے مجسمے بن گئے جنوں جمرات عقبہ اولا اور وسطیٰ کہنے اللہ اکبر کبیاں اے 3 جمرات نے فرمایا میرے نبی ابراہیم تیرے پتھر مارن دا بھی چست سواد آ گئی ہے جنی دیر تک قیامت تک آن والے حاجی حج کرن واسطے آن گے اینا 3 شیطاناں نو 7 کینکریاں نہیں مارن گے میں انہاں دا حج ہی قبول نہیں کرنا برکہ غور کرے آڑے نام اللہ اکبر کبیرہ جناب حضرت اسماعیل نبی نے حضرت ابراہیم نبی نے این کر کے شیطان نو ددکارے آوے اونا نو کنکر مارے پتھر مارے نے اللہ نے 3 مجسمے بنا دیتے نے شیطان دے اللہ اکبر کبیرہ قیامت تک آن والے حاجی اینا پتھرانو اینا شیطانانو کنکرے مار دے رون گے پر پاکستانیاں دی بھی عجیبی محبت ہے سارے دنیا دے لوگ آکے نا ہوتے کنکر مار دے ہوندے نے تے پاکستانی کہیں ایک ہوتے ہیں جتر لاکھ جتیاں مارن رہے ہوندے ہیں اینا دی اپنی محبت ہوندی ہے بارکہ سنت ہے کہ کنکر مارنے نے اونا دی بھی ہاتھ دے چھوٹے چھوٹے جو میں چنا ہوندہ ہے ایڈے کنکر لے کر کے مارنے نے اے سنت طریقہ ہے اللہ اکبر کبیرہ بارکہ غور کرے آڑے جناب ابراہیم نبی منا دے میدان اندر لے گئے نے فرمایا میرے پیارے بیٹا میں خواب اندر بیکیا ہے انی ازباہو کا فنظر مازا تراؤ میں تینو زبا پیا کرنا و 10 13 کی خیال ہے ذرا تصور اندر آنا اے 5-7 سال دا بچہ ہوئے تے اینی تربیت ہوئے اللہ فرماتا فبشرناہو بغلام حلیم اے میرے نبی ابراہیم تو دعا کی تھی رب حبل من الصالحین اللہ ایک نیک تے صالح بیٹا عطا کر دے میں تیری دعا ان دی قبول کی تھی اینا نیک بچہ ہوئے اینا بردبار بچہ ہوئے اینا تحمل مزاجی والا بچہ ہوئے اے 5-7 سال دا بیٹا ہوئے گا اے میرے نبی ابراہیم تو اندھی گردن تے چھری رکھ دے گا سی تک بھی نہیں کرے گا اینا صبر والا ہوئے گا اینا تحمل مزاجی والا ہوئے گا اینا بردبار بیٹا ہوئے گا تے بیٹا کہن لگا یا آبا تفعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین فرمایا یا ابو جی جو اللہ نے توانو حکم دیتا ہے وہ حکم پورا کر دے وہ نا میں صبر کر کے دکھاواں گا تو آٹا کم میری گردن تے چھری نو چلا دینا ہے انشاءاللہ میں صبر کر کے دکھاواں گا میں اللہ دی رضا تے راضی ہو گیا تسی اللہ دے نبی تسی اپنا حکم جو ملے آوے پورا کر دیو نا لیکن چاند ایک وسیعتاں کیتیاں نے اللہ اکبر کبھی فرمایا یا ابو جی میں نے کر کے زمین دے بل لٹا لیا جی میرا چہرہ تھلے نو کر لیا جی اگر چہرہ سدھا ہوئے گا نظرہ نہ نظرہ ملن گیا تسی بزرگو بڑا پہ دیو مرے کتے اے نہ ہوئے چھری چلان لگے ہو میں نو تکلیف ہوئے گی میں نو وے کہ تواڈا ہاتھ کمبن نہ لگ پوے کتے اللہ دے حکم اندر تخیر نہ ہو جاوے اور دوسرا فرمایا پوجو میریاں لتاں نو بن لو اور نبی پاک نے بھی سنت طریقہ دسیا ہوئے جدو بھی جانور نو ذبح کرنا ہوئے یا تے انہاں لتاں نو پکڑ لیا کرو چنگے طریقے نال یا جانور دیاں لتاں نو بن کر کے چھری چلایا کرو اللہ اکبر کبھی فرمایا یا پوجو میریاں لتاں تے پاواں نو بن لو جدو تکلیف ہوئے گی میں تڑپاں گا کتے میرا خون تواڈے کپڑیاں تے پے جے میں بے ادب نہ ہو جاواں کنا بردبار بچے نالے کہن لگا ابو جی میں اپنی والدہ نو تے دس کر کے نہیں آیا جا کر کے میری امی نو صبر دی تلقین کریا جے اور میرا سلام میری امی تک پہنچا دیا جے اے 5-7 وصیتاں کیتیاں نے جنہاں دا میں پنجابی اندر ترجمہ کرنا چاہنا وا غور کریا جے اللہ اکبر کبیرہ جناب ابراہیم نبی نو اسماعیل نبی کہندے ابو جی اے 5-7 میریاں وصیتاں نے میریاں عرضاں تے گزارشاں نے انہاں نو سن لیا جے نا غور کریا جے پہلی وصیت اسماعیل فرمائی پہلی وصیت اسماعیل فرمائی چھری نو تیز کر لو خلیل الہی تو
तुसां कमजोर मतां वड्डे ना काई होवे तकलीफ मेरे ताई। मेरे नबी ने भी कानून बना दिता, जदों भी जानवर नूं ज़िबा करना पहले छुरी नूं तेज कर लिया करो ताकि जानवर नूं ज़्यादा तकलीफ ना होवे। इस्माइल नबी फरमा रहे ने पहली वसीयत इस्माइल फरमाए छुरी नूं तेज कर ले खलील इलाही तुसी कमजोर मतां वड्डे ना काई होवे तकलीफ मेरे ताई। दूसरा बन लो लत्तां बावां भी मेरियां, दूसरा बन लो लत्तां बावां भी मेरियां, ज़ीबा दे वेले तड़फां चार चुफेरियां, खून ना पै जाए ऊपर चादरां तेरियां, होवां बेअदबां विचों नाही। ओरिजिनल पंजाबी अंदर पिया पढ़ना गौर करिया जे। तीजी वसीयत तुहाडी उम्र वडेरिया, तीजी वसीयत तुहाडी उम्र वडेरिया, तुहाडे थी मौत होन आवनी मेरिया, सबर कमायो रखियो वड्डी दलेरिया, सबर बगैर चारा नाए। चौथी वसीयत हजरत भुल ना जावना, चौथी वसीयत हजरत भुल ना जावना, मेरा सलाम मेरी मानू पचावना, चौथी वसीयत हजरत भुल ना जावना, मेरा सलाम मेरी मानू पचावना, आन के छेती टुर चलिया परावना ते खिदमत दा मौका मिलिया नाए। पंजवीं वसीयत हजरत करम कमा दियो, पंजवीं वसीयत हजरत करम कमा दियो, लहू भरिया कुर्ता मेरा मेरी मां नू पहुंचा दियो, सबर कमावे ओनू वसीयत फरमा दियो, मैं हुन आवना कोई नहीं। छेवीं वसीयत छेवीं जुहानी मेरे नाल ने खेल दे, अपने बीलियां सजना वास्ते वसीयत है। छेवीं जुहानी मेरे नाल ने खेल दे, फिर दे सा इकट्ठे जिवें फुल रवेल दे, आवन ना साडे घर हुन पेल दे, अग लगेगी अम्मा ताए। सतमां जे पुछे बच्चा किथे गवाया, सतमां जे पुछे बच्चा किथे गवाया, आखे ओ मैं हाँ उंदे कोल छड़ आया, जो तैथो ते मैथो चंगा रखेगा साया, ते कोई तकलीफ आवे नाई। फरमाया पांच सत मेरियां वसीयतां ने अल्लाह अकबर कबीरा। जनाब इब्राहिम नबी ने करके अपने बेटे दी गर्दन ते छुरी चला रहे ने, अल्लाह छुरी ने करके चलाइए, नबी पाक दान करके गला गर्दन मुबारक एडी नरमो नाजुक अल्लाह जिवें रेशम हुंदा है, लेकिन छुरी गर्दन ते चलदी कोई नहीं। जनाब इब्राहिम नबी परेशान हो गए, पता नहीं छुरी क्यों नहीं चलदी, मेरे अमल अंदर कोई कमी रह गई है। ऐसे करके पत्थर ते दोबारा छुरी नूं रगड़ के तेज कीता, दोबारा गले ते चलाइए, गला फिर भी नहीं कटिया गया। इब्राहिम नबी ने करके गुस्से नाल पत्थर ते करके छुरी मार दे, पत्थर ते निशान पै जांदा है, छुरी बिल्कुल तेज हो चुकी है। तीसरी बारी जदों अल्लाह अकबर कबीरा अपने बेटे दी गर्दन ते छुरी चलाइए, अल्लाह पाक फरमाते मेरे जबरील की वेखना है। मैं अल्लाह जी की हुक्म है, फरमाया जन्नत अंदर एक दुंबा मौजूद है, 40 साल तो जन्नत अंदर है, उस दुंबे नूं ले जा करके जल्दी दौड़ लगा देना, जा करके बड़े सुकून दे नाल मेरे इस्माइल नबी नूं छुरी थल्लों सैर ते करके थल्ले दुंबे नूं लटा दे। ये जन्नत विचों जबरील अमीन एक दुंबा लै करके आए ने, जनाब इस्माइल नबी नूं सैर ते कीता वे। जनाब इब्राहिम नबी ने करके छुरी चाल लगे, अखां बंद कर लईयां, किते मुहब्बत अंदर आ करके अल्लाह अकबर कबीरा कोई कमजोरी ना रह जाए। अल्लाह अकबर कबीरा ऐन करके दुंबा थल्ले लटा दे
دیتا گیا دمبا ذبح ہو گیا وے جدو اکھاں کھولیاں تے ویکھ کے حیران ہو گئے نبی اسماعیل کول کھڑے مسکرا رہے نے کہن لگے اللہ جی یہ کی ہویا ہے اللہ پاک نے فوراً کر کے اعلان فرمایا وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا اے میرے پیارے نبی ابراہیم اساں تہاڈی قربانی نو قبول کر دیتا ہے تسی اپنا خواب سچا کر کے دکھایا کذالک نجزی المحسنین ان ھذا لہو البلاء المبین وفدیناہ بذبح عظیم اساں تانوں ایک عظیم ذبیحہ عطا کیتا ہے ایک دمبا قربان ہو گئے اور میرے نبی ابراہیم تیرا عمل مینوں اتنا پیارا لگے اتنا پیارا لگے قیامت تک جننے لوگ بھی حج کرنے واسطے آن گے وہ مینا دے میدان اندر جنی دے دیا دمبے چھترے گائے اور اونٹاں نو ذبح نہیں کرن گے میں انہاں دی قربانی نو قبول نہیں کرنا اور دجیاں علاقیاں دے اندر بھی عید الاضحیٰ دے موقعہ دے 10 ذوالحجہ عید والے دن اللہ اکبر کبیرہ اے ساری دنیا کے نا سنت ابراہیمی دے مطابق میں اللہ دی محبت دے اندر جانوراں نو قربان کر دی نظر آئے گی فرمایا ہے اسماعیل علیہ السلام دی قربانی اللہ پاک نے قبول فرما لی اور فرمایا وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ سلام علی ابراہیم اللہ پاک نے ابراہیم علیہ السلام تے اپنی سلامتیاں دا نزول کیتا فرمایا کذالک نجزی المحسنین اساں نیکی کرن والیاں نو ایویں بدلہ عطا فرمانے ہاں بلکہ غور کرے اڑے اللہ اکبر کبیرہ غور کرے نا میں اختصار کرنا چاہنا وا اے میں جناب ابراہیم نبی دے بیٹے اسماعیل نبی دی قربانی بیان کی تھی اور میں تھوڑا جہا اگے چل کے انہاں دی جوانی دا ذکر خیر کر کے اپنی بات نو ختم کرنا چاہنا وا غور کرے نا یہ سارا معاملہ ابراہیم نبی اللہ دے حکم دے مطابق یہ دوبارہ فلسطین اندر آ گئے نے ادھر ایک قبیلہ بنو جرہم آ کر کے ایک کنویں دے قریب آ کر کے آباد ہو گیا وے اماں جی کولو اجازتاں لئیاں نے حاضرہ علیہ السلام دے کولو انہاں نے اجازتاں دتیاں نے اے عربی نسل قبیلہ ہے اماں جی کہن لگی ایک کنویں تے میرا ہی تسلط ہوئے گا اللہ نے تے سارا کوئی میرا حق ہوئے گا ایتھے آباد ہو جاؤ اپنے جانوراں نو پانی پلا خود پانی پیو لیکن کنویں تے ملکیت ساڈی ہوئے گی ایک قبیلہ بنو جرہم کہن لگا سانو قبول ہے جناب ابراہیم نبی دا بیٹا اسماعیل اس قبیلے دے اندر اللہ اکبر کبیہ پھلدا پھولدا پیا جدو جوان ہوئے نا تے اماں جی حاجرہ علیہ السلام فوت ہو گئیاں نے اور حضرت اسماعیل نبی دا دن نہیں لگدا ادھر جوان ہو گئے نے ایک کہن لگے میرا دل کرتا ہے میں مکے نو چھڑ کر کے اپنے باپ ابراہیم دے کول فلسطین اندر چلا جاواں جدو جان دیاں تیاریاں کیتیاں تے قبیلے دا سردار بڑا سمجھدار سی کہن لگے ایڈا نیک سیرت بچہ ہے اینو ساڈے تو دور نہیں جانا چاہیے ایندا دل لگا دینا چاہیے کوئی ایسا کام ہوے نا اینے جلدی نہ لا کر کے قبیلے دے سردار قبیلہ بنو جرہم ایندا سردار کہن لگا اسماعیل نبی جی حالاں اس نبوت دا اعلان نہیں کیتا فرمایا جناب اسماعیل جی میرا دل کردا میں اپنی بیٹی نال تیرا نکاح کر دیواں تھوڑا جہا سوچیا کہن لگے جی مینوں قبول ہے انہوں نے نکاح کر دیتا تاکہ اسماعیل نبی ساڈے کول ہی رہ جاوے اینا نیک بچہ اللہ اکبر کبیرہ نبی زیادہ ہے اور خود بھی نبی اللہ اکبر کبیرہ فرمایا جی تو اتنے ٹھہر گئے نا تے کچھ دیر گزری نا حال اللہ نے اولاد عطا نہیں کی تھی کوئی سال گزریا ہوئے گا جناب ابراہیم نو اللہ نے پھر حکم دیتا جا اپنے بیٹے نو مل کر کیا تے غور کریا جے بخاری شریف دی حدیث ہے جناب ابراہیم نبی نے کر کے فلسطین تو نکل کے چالتے ہوئے آئے نے اللہ نے حکم دیتا کہ سواری تو تھلے نہیں اترنا جا کر کے اپنے بیٹے نال ملاقات کر کے واپس آ جانا ہے ذرا تصور ذرا کنا لمبا سفر کرنا ہے تے آ کر کے سواری تو تھلے اترن دی بھی اللہ نے اجازت نہیں دیتی گئی ادھر جدو گھر دے قریب آئے نے این کر کے باہر کھڑے ہو کے کہنے لگے یا اسماعیل جندا پنجابی اندر ترجمہ بندا ہے کہندے اوے اسماعیل او میرے پترا میری گل تے سننا لیکن بیٹا گھر اندر موجود کونی اگوں انہاں دی بہو بولی گئی کہن لگی بابا جی جناب اسماعیل نبی دے گھر اندر موجود کونی او تے شکار کھیلن گئے نے تے بابا جی کہن لگے بیٹا پھر تہاڈا گزر بسر کیسا ہوندا وے تہاڈے گھر دے حالات کی نے اے بد نصیب عورت سی حالانکہ نبی دے نکاح اندر آئیے لیکن اللہ سردار دی بیٹی دی اینے گلے شکوے شروع کر دیتے کہن لگی بابا جی کی پوچھ
ਪੁੱਛਦੇ ਹੋ ਜਦੋਂ ਦੀ ਇਸਮਾਈਲ ਨਬੀ ਨਾਲ ਸ਼ਾਦੀ ਭੁੱਖਾਂ ਅੰਦਰ ਆ ਗਈਆਂ ਉਹ ਸ਼ਿਕਾਰ ਖੇਲਣ ਚਲਾ ਜਾਂਦਾ ਵੇ ਕਦੇ ਕੋਈ ਸ਼ਿਕਾਰ ਲੱਭ ਜਾਏ ਤੇ ਖਾ ਲੈਣੇ ਆ ਔਰ ਕਈ ਦਿਨ ਫਾਕਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਹੀ ਗੁਜ਼ਰ ਜਾਂਦੇ ਨੇ ਔਰ ਗੌਰ ਕਰਿਆ ਦੇਣਾ ਜਨਾਬ ਇਬਰਾਹੀਮ ਨਬੀ ਕਹਿਣ ਲੱਗੇ ਗੌਰ फरमाया फ़ाइज़ा जाअ ज़ौजुकी फ़क़राई अलैहि सलाम वक़ूली लहू युग़य्यिरु अतबता बाबेगी फरमाया मेरी बेटी ऐ मेरी बहू एक मेरा पैगाम अपने खामद इस्माइल नू दे देवी जदों वापस आएगा ना ओनू कमी एक बाबा आया सी अल्लाह अकबर कबीरा वो फ़लस्तीन चो चल करके आया सी वो तुहानू सलाम कहंदा सी ओनू मेरा सलाम कह देवी वक़ूली लहू युग़य्यिरु अतबता बाबेगी और उन्होंने कभी दरवाजे की चुगाट विंगी क्यों लगा देती है मैं दोबारा फिर मिलन आवांगा मेरे आन तो पहले दरवाजे की चुगाट तब्दील कर देनी है इनू समझ लगी अंदर इशारा की दे जो इंज करके इस्माइल नबी आया ते अल्लाह अकबर का हदीस पाक के अल्फाज ने जनाब इस्माइल नबी की दुआएं ने कहने लगे फलम्मा जा इस्माइल कान्ना आनसा शैयन उन्होंने एक खुशबू सूंघी है कुछ महसूस किया वे घर आने कहन लगे लगदा सी अज मेरा अबू इत्थे आया सी हालांकि दसिया नहीं नबी पाक दी हदीस है हजरत इस्माइल फलम्मा जा इस्माइल पास जब आए इस्माइल अलैहिस्सलाम कान्ना आनसा शैयन उन्होंने कुछ महसूस किया एक अजीब दी खुशबू ते महक सूंघी कहन लगदे की गल इत्थे कोई आया सी लगदा मेरा बाप आया सी अल्लाह अकबर कबीरा एक गल आकर के अपनी बीवी नू पूछी ते बीवी कहन लगी हाँ हाँ एक बुढ़ा जिहा बाबा आया सी उन्हें निकल के मेहंदी नाल अपनी दाढ़ी नू लाल कीता होया सी अल्लाह अकबर तुहाडा पुछदा सी और कोई गल कह गया कि चुगाट विंगी सी समझ नहीं आई इन्दा की मतलब है ए पैगाम दे के वापस चला गया अल्लाह अकबर कबीरा ते शायर बड़ी प्यारी गल करदा गौर कर दो हजरत इस्माइल ने आके पूछिया ना कौन आया सी लगदा मेरा अब्बू आया सी उनका तर्जमा शायर बयान कर दे ए ते खुशबू मेरे अब्बे दी जाप दी ए ते खुशबू मेरे अब्बे दी जाप दी हजरत नो तांग है सी मिलने दी बाप दी घर आउंदे ते पुछदे दसो हसदे कोई आईया मापियां दी खुशबू अल्लाह वखरी बनाईया पर आउंदी है उसनू जिस दे दिल दी सफाईया मापियां दी खुशबू अल्लाह वखरी बनाईया ते बीवी अगो जवाब दे दी कहदी है एक बुढ़ा जिहा बाबा दाड़े एक बुढ़ा जिहा बाबा दाड़े लाल हिनाती मारे आवाज़ां बाहरों मारे आवाज़ां बाहरों उच्ची सदाती ओ कार नहीं हैगा मैं बोली हयाती ओ आके है गया केड़ी जाए ते इस्माइल नबी को कहन लगे नी बद नसीबे होते मेरा बाप प्यारा से नी बद नसीबे होते मेरा बाप सुहारा से रब दा खलील जिंदा मर्तबा पारा से पर तेरे जबान चंगी नाए ओ विंगी चुगाट कह के ओ डिंगी चुगाट कह के कोई गल समझा गया बुआ खराब बदलो कोई गल समझा गया ओ विंगी चुगाट कह के हुक्म लगा गया बुआ खराब बदलो कोई गल समझा गया तुइयों चुगाट तैनू घरों ही कढ़ा गया निकल जा करों ते दिसी नाही फरमाया मेरा बाप सी उन्हें इशारा किया कि दरवाजे की चुगाट विंगी क्यों है ए बीवी तेरे काबल नहीं मेरे बेटा अल्लाह अकबर फरमाया उन्होंने तलाक दे दी फिर एक और शादी की थी ना एक साल बाद या 2 साल बाद फिर जनाब इब्राहिम नबी मिलन वास्ते आए ना इंज करके आए थे इतफाक दे नाल जनाब इस्माइल नबी फिर भी शिकार से गए हुए ने ते सवारी से बैठे सवारी से थले उतरन दा अल्लाह ने फिर भी हुक्म ना दिता ते आवाज़ मारते ने या इस्माइल
اسماعیل اگوں بہو بول کے کہن لگی بابا جی میرا خامن تے شکار کھیلن واسطے گیا ہے تسی اندر تشریف لیاؤ بیٹھ جاؤ نا میں تواڈے واسطے ستو تیار کراں میں کھانا تیار کراں تھوڑا جہا آرام کر لو نا فرمایا بیٹا مینوں سواری تو تھلے اترن دی اجازت نہیں ہے اللہ اکبر کبھی حدیث پاک اندر موجود ہے اے اماں جی ایک پتھر لے کر کے آئیاں یا کوئی چیز لے کر کے آئیاں این کر کے سواری دے کبھی قریب رکھی آئے میں دیو تے اپنا پیر رکھ دے اپنا سر جھکا دیو نا تواڈے سر تے گرد و غبار بہ چکی ہے میں پانی لے آ کر کے تواڈیاں زلفاں نو صاف کر دینی ہاں بابا جی دا چہرہ دھو دیتا وے این کر کے سر نو این کر کے زلفاں نو دھو دیتا وے گرد و غبار مٹی کٹا این کر کے صاف کیتا وے پانی وغیرہ پلایا وے کہن لگی بابا جی اے میری بیٹی دس تواڈا گزارا کیویں ہوندا وے اے کہن لگی بابا جی کی پوچھ دیو ساڈے تے وارے نیارے نے لوکی اناج کھاندے نے اسی پھنیا ہویا گوشت کھانے ہاں میرا خامد اسماعیل شکار کھیل کر کے لے آندا ہے اسی اللہ دا دتا ہے رزق گوشت کھا رہے ہاں اے زمزم دا پانی پینے ساڈیاں تے قسمتاں بڑیاں پیاریاں نے سانو تے بڑا ہی سکون ہے اب بابا جی انہاں واسطے دعا کی بارک اللہ فی اللحم والماء اللہ تواڈے گوشت اندر بھی برکت پا دے اللہ تواڈے پانی اندر بھی برکت پا دے کہن لگے بیٹی جدو تیرا خامند آئے گا اللہ انہوں آئے گا انہوں میرا سلام کمی اور نالے کمی دروازے دی چگاٹ بالکل صحیح لگ چکی ہے انہوں دوبارہ تبدیل نہیں کرنا اسماعیل نبی دوبارہ آئے نا پھر وہی گل کی فرمایا مینو میرے باپ دی خوشبو آ رہی ہے فرمایا ہاں ہاں ایک بابا جی آئے سی داڑھی لال سی توانو بڑی محبت نال آواز دیندے تھی یا اسماعیل اللہ ساری گل دسی نا تے سارا پیغام دیتا اللہ اکبر کبیا پھر ایک سال تو بعد تیسری مرتبہ جدو ملن واسطے نا آخری گل بیان کر کے اپنی بات نو ختم کراں جدو تیسری باری ملن واسطے آئے نا تے اللہ پاک نے فرمایا میرے نبی ابراہیم ہن تو ایتھے ہی ڈیرا لگانا میں جناب جبریل امین نے حداں دتیاں فرمایا وہ بیت اللہ دیاں بنیاداں زمین بوز ہو چکیاں نے وہ نشاندہی جبریل امین نے کیتی مٹی سیر تے کر کے وہ بنیاداں زمین جو دوبارہ نظر آئیاں فرمایا میرے پیارے اسماعیل اے میرے پیارے ابراہیم اس گھر نو دوبارہ تعمیر کرنا ہے تے غور کرے ارے اللہ اکبر کبیرہ اے تیسری مرتبہ انہاں ایک درخت دے تھلے بیٹھے جناب اسماعیل نبی تیر بنا رہے نے انہاں نال ملاقات ہو گئی ہے باپ بیٹا کئیاں سالاں دی جدائی تو بعد ملے نے محبت دا کی عالم ہوئے گا قصہ مختصر جدو اینے کر کے باپ بیٹے نو ملے نا جناب اللہ اکبر اسماعیل نبی نو حضرت ابراہیم نبی کہن لگے میرے پیارے بیٹا اللہ پاک نے مینوں ایک حکم دیتا ہے کہا یا اسماعیل ان اللہ آمرانی بی امرن کالا فسنا ما آمرک ربک فرمایا میرے اللہ نے مینوں ایک حکم دیتا ہے کہ بیت اللہ نو تعمیر کرنا ہے تے بیٹا کہن لگا ابو جی اللہ دے حکم نو پورا کرنا فرمایا وا تو اینونی کیا تو میرا معاون بنے گا نال مزدور بنے گا میرے نال تعاون کرے گا جناب اسماعیل نبی کہنے کالا وا اینو کا ہاں ابو جی میں تواڈا معمار بنا گا میں مزدور بنا گا مستری بنا گا میں تواڈے نال تعاون کراں گا انہاں باپ بیٹے نے مل کر کے بیت اللہ نو تعمیر کرنا شروع کر دیتا جدو بیت اللہ دیاں دیواراں کر کے کندھے تک آ گیا ان گو دی ضرورت پیندی پھٹیاں دی ضرورت پیندی گئی اوتے ہو جا سامان تے موجود ہی کوئی اللہ نے جنت وچ ایک پتھر کلیا وے جنوں مقام ابراہیم نبی کیا جاندا وے جناب ابراہیم نبی اس پتھر دے اوتے ان کر کے کھڑے ہو جاندے نے اے پتھر ان دے ہوا اندر اونچا ہو جاندا ہے جتھے بھی پتھر لگانا ہوندا ہے اللہ اکبر مٹیریل دا اے پتھر ان کر کے لفٹ دی طرح کدی سجے ہو جاندا ہے کدی کبے ہو جاندا ہے اے پتھر ان کر کے گو دا کام پیا دیندا وے اے پورے بیت اللہ دی تعمیر دے اندر پتھر نال نال اس پتھر دے اوتے ابراہیم نبی دے پیراں دے نشان موجود نے او پتھر اج بھی بیت اللہ دے دروازے دے بالکل سامنے جنوں مقام ابراہیم کیا جاندا وے اس مقام دے پتھر اج بھی موجود ہے اللہ فرماتا ہے واتخذوا من مقام ابراہیم مصلی اے مقام ابراہیم اینو میں حاجیاں واسطے عمرہ کرن والیاں واسطے نفلی یا فرضی طواف
کرنے والے سارے واسطے قانون بنا دیتا ہے جو بیت اللہ دے 7 چکر پورے کرن گے ایتھے مقام ابراہیم نے کول آ کے 2 نفل ادا کرن گے اور جو بیت اللہ تعمیر ہویا دے جناب ابراہیم نبی اور اسماعیل نبی دعا کر دینے وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اے اللہ سونے آسی تیرا گھر تعمیر کر دیتا وے باپ مستری بن گیا بیٹا مزدور بن گیا وے اے بیت اللہ تعمیر ہو گیا میں اپنے اندار نل کہنا ایک اللہ اکبر اسماعیل خلیل اللہ وے مستری خلیل اللہ وے اور جناب والا مستری خلیل اللہ وے اور مزدور زبیح اللہ وے جنہوں بنایا جا رہا ہے وہ بیت اللہ وے اور بنان تو بعد جڑا اتھوں آتے ختیم منگیا جا رہا ہے وہ رسول اللہ وے بیت اللہ تعمیر کر کے پہلی دعا کی دی اللہ سنیا تقبل منا اے ساڈا کام اے نیکی اپنی بارگاہ دے اندر قبول کر لے اور پھر کہنے لگے ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امتا مسلمۃ لک وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم اللہ سانو حج دے طریقے بھی سکھا دے عمرے دے طریقے بھی سکھا دے اے بھی دعا اللہ نے قبول کر لی پھر فرمایا ربنا وابعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیات ہی اے اللہ سونیا میں دعا کرنا اس بیت اللہ واسطے جمیں کر سارے کران تو آلہ اے دنیا کے نادی تمام مساجد تو آلہ بیت اللہ اللہ اس آلہ کر واسطے ساری کائنات تو آلہ ایک خطیب دا انتظام کر دے جڑا سارے نبیاں تو آلہ نبی ہوئے میں ربنا وابعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انکا انت العزیز الحکیم اللہ نے دعا قبول کی تھی فرمایا میرے پیارے ابراہیم و اسماعیل میں تواڈی دعا قبول کر کے ایک ایسا نبی اللہ حکم مبعوث کراں گا ایک ایسے نبی دا انتخاب کراں گا جنہوں امام الانبیاء کیا جائے گا جنہوں خطیب الانبیاء کیا جائے گا جنہوں ساری دنیا کائنات دی انسانیت دا میں سردار بنا دیاں گا خاتم النبیین بناواں گا اللہ نے دعا قبول کی تھی اور میرے محبوب پیغمبر دا اللہ نے انتخاب کیتا اور پھر فرمایا میرے پیارے ابراہیم و اسماعیل اس گھر دی صفائی تساں کرنی ہے اللہ اکبر کبیرہ اللہ نے وعدہ لیا وعہدنا الی ابراہیم و اسماعیل ان طہرا بیتیا للطائفین والعاکفین والرکع السجود ایتھے طواف کرن والے آن گے ایتھے رکوع کرن والے آن گے ایتھے سجدے کرن والے آن گے اے میرے پیارے بندے اے میرے پیارے نبی ابراہیم و اسماعیل اس گھر دی صفائی دا تسی انتظام کرنے میں بڑے افسوس نال کہاں گا آج تیرے میرے معاشرے دے اندر مسجد دے خادم نو حقیر سمجھیا جاندا ہے اونوں اللہ اکبر کبیرہ سب تو نکما سمجھیا جاندا ہے جندا دل کردا ہے آ کر کے مسجد دے خادم تے روب جما لیندے حالانکہ اللہ دی قسم اے اللہ دا قرآن ہے مسجداں دی رکھوائی کرنا اللہ نے نبیاں دا اللہ ڈیوٹی لگا دیتی ہے اینو کوئی معمولی کم نہ سمجھیا جے اگر یہ معمولی کم ہوندا اللہ ابراہیم نبی نو کدی نہ کہندا کہ مسجد دی صفائی تو کرنی ہے اسماعیل نبی نو اللہ کدی نہ کہندا کہ مسجد دی صفائی تو کرنی ہے بخاری شریف اندر حدیث موجود ہے ایک بڈھی عورت کالے رنگ دی اے مسجد نبی دے اندر نبی پاک نے اندا خیمہ لگایا ایندا کوئی ماں باپ قوم قبیلہ کوئی اندا وارث نہیں سی اے آئی ان کر کے اللہ اکبر تے مسلمان ہوگی آپ نے اوتھے اندا خیمہ لگایا اے مسجد دی ہر روز صفائی کر دیے ایک دن رات میں بڈھی عورت موت ہوگی بخاری دی حدیث ہے صحابہ کرام نے آکھیا ایک عام جی عورت نبی پاک نے کی بیدان کرنے ایندا جنازہ پڑھ کر کے قبرستان اندر دفن کر دیتا 2-4 دن گزرے آپ نے فرمایا بڈھی عورت نظر نہیں آندی جڑی مسجد دی خادمہ تے صفائی کرنے والی صحابہ نے کیا اللہ دے محبوب پیغمبر او تے 2-3 دن پہلے فوت ہو چکی ہے اسی جنازہ پڑھ کے قبرستان اندر دفن کر دیتے آپ نے فرمایا میرے صحابیوں تساں مینوں بیدار کیوں
کیوں نہ کیتا میں اس اما جی دا جنازہ آپ پڑھدا تسی مینوں کیوں نہیں جگایا تسی انہوں عام تے معمولی جی عورت سمجھے آپ نے فرمایا دلانی علی قبری ہاں مینوں اس مسجد دی خادمہ ول این کر کے لے کر کے چلو آپ دی قبر تے جا کر کے فرمایا اللہم اغفر لہا ورحمہا یہ ساریاں دعاواں کیتیاں فرمایا مسجد دے خادم دی بڑی شان عظمت ایک کام تے انبیاء دا شیوہ اللہ پاک سانو تمام انبیاء دی سیرت عمل کرنے دی توفیق عطا فرمائے اور بیت اللہ نل اور مکے نل مدینے نل اللہ سانو سچی پیار تے محبت عطا فرمائے وما علیہ الا البلاغ المبین